فرمایا اللہ سونے نے کہ لوگو اللہ واسطے لوگاں تے حج فرض قرار دے دیتا گیا ہے کیڑے لوگ کنا واسطے حج وی کیدا کرنا ہے اللہ فرمایا حج البیت فرمایا گھر دا اللہ فرما دے نے میرے گھر دا یعنی بیت اللہ دا حج کرنا ہے کس بندے واسطے فرض کے دے واسطے من استطاع الیہ سبیلا جیڑا بندہ استطاعت رکھدا ہے طاقت رکھدا ہے اور نا فرمایا ومن کفر فإن اللہ غنی عن العالمین اللہ فرمایا جڑا بندہ انکار کردا ہے اس حج دے فریضے تو انکار کفر ہے کفر ومن کفر اور جو بندہ کفر کردا ہے انکار کردا ہے پھر اللہ سارے جہان والیاں تو بے پرواہے اللہ نو تے پیسے دی لوڑ نہیں بندیا تو حج کرے گا اللہ تعالیٰ تیرے جناب دولت مال اندر تیری زندگی اندر اللہ برکتاں ہی برکتاں عطا فرما دے گا اللہ فرما دے نے جڑا بندہ اطاعت کرے گا اللہ دا حکم من کے حج کرے گا ہاں جی اللہ کریم دا حکم مننے گا اللہ دے واسطے برکات نازل فرما دے گا اور جڑا بندہ انکار کردا ہے اللہ او اے جڑا ہاں جی غنی عن العالمین اللہ سارے جہاناں تو بے پرواہ ہے اونوں کوئی پرواہ ہی نہیں ہاں جی ایک بندہ بھی حج نہ کرے تے اونوں پرواہ اونوں کوئی پرواہ نہیں اللہ بالکل بے پرواہ ہے سارے جہاناں تو توجہ فرمانا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی مسلم شریف اندر صحیح مسلم اندر اے روایت موجود ہے یعنی پنج ارکان اسلام دے اور اسلام دے پنج ارکاناں وچو اے جناب تیسرا رکن حج ہے اللہ کریم ارشاد فرمایا میرے محبوب ان لوگانو دسو قرآن دی تفسیر پیارے محمد دے فرمان نال حدیث نال تفسیر ہوئے گی پھر حدیث بھی صحیح مسلم شریف اندر موجود ہے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ فرض علیکم الحج بے شک اللہ نے تواڈے تے حج فرض قرار دیتا ہے فحجو فرمایا بس حج کرو یعنی حج کیتا کرو حج تواڈے تے فرض قرار دیتا ہے اور پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک اور حدیث اندر ارشاد فرمایا حدیث بخاری اور مسلم دی سبحان اللہ دوہاں کتاباں دے اندر موجود یعنی صحیحین اندر امامین شیخین نے اپنی اپنی صحیح اندر بیان فرمایا ہے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے اللہ دی رضا او دی خوشو دی واسطے حج کیتا فرمایا راجع کا یوم ولادته ام فرمایا او بندہ ایویں لوٹیا جس طریقے نال یعنی گناہاں تو انج پاک ہو جاندا ہے جویں پہلے دن والا بچہ جدو ماں دے پیٹ چو ولادت پاندا ہے یعنی بچہ پیدا ہوندا ہے جس دن یعنی بے گناہ ہوندا ہے گناہاں تو پاک ہوندا ہے ایویں جس بندے نے اللہ دی رضا واسطے حج کیتا ایویں او گناہاں تو پاک کر دیتا گیا سبحان اللہ جی جی فرمایا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا ان الحج یہدی فرمایا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بے شک حج نہ جڑا یہدی ما کان قبلا فرمایا سابقہ سارے دے سارے گناہ معاف کر دیندا ہے سبحان اللہ